میں حفاظ کرام دی شان پہ بیان کرے نا جڑا رب دا قرآن فرمے دے آیت دا شان نزول ہے نبی علیہ السلام کی ذات پاک جلوہ گر ہن آپ صحابہ کرام علیہ رضوان کو قرآن دی تعلیم پڑھے دے بیٹھے ہن قرآن مجید فرقان حمید پڑھے دے بیٹھے ہن عرب دے عمراء زمیندار بڑے پیسے والے بڑے جگیردار آئے نبی علیہ رحمہ دی بارگاہ دے وچ عرض کی یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم یہ جڑے تواڈی بارگاہ دے وچ بیٹھن انہاں دے کپڑے پھٹے ہوئے انہاں دے کپڑے دے وچوں بدبو آندی ہے کپڑے میلے ہیں یا رسول اللہ انہاں کو اٹھا دیو ساکو اتھائی ملاؤ اساں تواڈا مشن سمجھ سو بھی صحیح ادھا تبلیغ کرے سو بھی صحیح عرب کے عمراء نے جڑے ویلے گال کر دیتی رب العالمین جل شانہ نے ڈٹھا رب نے حکم فرمایا جبریل عرض کی تھی جی رب جلیل رب نے فرمایا بن مکہ تیر تھی بنجے مصطفیٰ کو عرض کرے وَاسْبِرْ محبوب رک بن نفسك مع الذين يدعون ربهم بالغداة والعشي يريدون وجهه ولا تعد عينك سونیا اے جڑے تیری بارگاہ دے وچ قرآن پڑھتے بیٹھن اپنے آپ کو ہنا دے وچ ملا گن اے زمیندار عرب دے عمراء اے پیسے والے لوگ جگیردار لوگ اے ویدر انہاں کو وجہ دے انہاں کی پرواہ نہ کر پیارے اپنے آپ کو ہنا دے وچ ملا اے جڑے سامنے تیرے پڑھنا لے بیٹھن قرآن پڑھتے بیٹھن سونیا اے تیری دین کی خاطر زندہ ہے تیری نگاہ پوندی ہے اے جینے ودن جے تیری اکھی نہ کلو ہٹ گیا تیری نگاہ نہ کلو ہٹ گئی سونیا اے جینے جی مر ویسن انہاں کو زندہ